نوں، حتیٰ کہ 75 بندہ کافر جہنم وچ سٹیا اس مار کے۔ آخر کار انہاں سوچیا ہے، گھمسان دی لڑائی لڑو، نہیں تاں اے کلا لیندا ہی نے سارے لشکر نوں۔ تاں جے انہاں اگوں پچھے آ کے ہر پاسیوں چفیر ماحول چ وار کیتن۔ ہک موڈھا لڑکھڑا گیا ہے، تلوار لگی ہے، اجے تھوڑا جیہا اڑیا رہ گیا، انجے پھیر کے ہمت نال آہدا، اللہ اکبر۔ انجے جھٹکا دتا تے انجے ہویا جو 15 کافر ہور وی جہنم وچ لگے گئے۔ موڈھا چھڑک گیا ہے۔ اللہ دے پاک باز بندہ جیہڑے ویلے شہید ہو گیا ہے، آخر کار لڑائی دے اندر جنگ سرد ہو گئی ہے۔ اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم فرماندے نے، او معرکہ، ویکھو ونج کے میرے چاچے حضرت حمزہ دی لاش کتھے موجود ہے۔ جیہڑے ویلے ویکھی گئی ہے، پہچان کسے نوں نہیں آئی۔ انہاں ظالماں نے جگر چیر کے چبا چبا کے وکھا کے کھادا ہے محمد پاک نوں۔ حتیٰ کہ بڑے ظلم کیتے، انگلی دے پوٹے کٹ لین، ہونٹھ کتر لین، حلیہ بگاڑ دتا ہے اپنے طور دے اُتے، تے مثلہ کر دتا ہے۔ حتیٰ کہ نبی کریم عبداللہ ابن رواحہ دے سامنے حضرت علی نوں آہدن، ونج علی آ، میری پھپھی صفیہ نوں سڈ کے لے آ، او آ کے پہچان کرے اپنے بھرا دی۔ مینوں اللہ دی قسم ہے، میرے کول وجود دی پہچان نہیں پئی ہوندی اپنے چاچے حمزہ دی۔ حضرت صفیہ دوروں آندی پئی ہے، نبی کریم بھیجیا اک بندے نوں، ونجو میری پھپھی نوں آکھو، متاں اپنے بھائی دی لاش تے آ کے حد درجے دی روونا نہ شروع کر دیوے۔ صبر توں سوا کم کجھ نہیں بندا۔ مگر کمال ایہہ ہے، جیہڑے عبداللہ ابن رواحہ ویندا پیا ہے، اگوں حضرت مائی صفیہ آکھیا ہے، کدے آندا پیا ہے؟ مینوں پتہ جیہڑی پاروں آندا پیا توں، مینوں صبر دی تلقین پیا کریندا ہے نبی پاک۔ او سن لے عبداللہ ابن رواحہ، میرے پہنچن توں پہلے محمد رسول اللہ نوں آکھ دے، ہک حمزہ نہیں، لکھ حمزہ وی کس ونجے، ان ڈٹھے یار دے رستے تے میں کدائیں وین نہ کراں، اچا نہ روواں، وال نہ پٹاں، بے صبری نہ کراں۔ مینوں لوندیاں لوندیاں میرے بھرا نوں شہادت نصیب ہوئی ہے، سکدیاں سکدیاں نصیب ہوئی ہے، تے میں ہن اُتے رو کے اوہدا اجر ضائع تے برباد نہ کراں تے اپنا وی نہ کراں۔ جیہڑے ویلے آئی اے، نبی کریم فرماندے نے، پھپھی جی، اپنے بھرا دی لاش سنبھال۔ جیہڑے ویلے انج ہتھ چا کے ویہدی اے، اس ویلے اندازہ لا کے آہدی اے، اللہ نہ بھلائے تاں رواں دیاں پھلیاں طرح اے ہتھ، اے انگلیاں تاں مینوں بھرا اس حمزہ دیاں معلوم پئیاں ہوندیاں۔ اتوں اللہ نے وی تصدیق کر دتی۔ اس ویلے لتاندی والے پاسے کھلو کے جیہڑے فقرے عبداللہ ابن رواحہ نے بولے، اللہ کریم معلوم انج ہوندا ہے، عرش معلیٰ تے وی او لکھ لیو۔ حضرت عبداللہ ابن رواحہ لاش دی لتاندی والے پاسے کھلا ہے، سراندی والے پاسے محمد رسول اللہ کھلے، باقی صحابہ کرام وی کھلوتے۔ کیا آہدا کھلا؟ لقد أصيب المسلمون جميعا هناك وقد أصيب به الرسول، سلام الله عليك في جناني يخالطها نعيم لا يزول۔ أصيب المسلمون جميعا، أصيب المسلمون جميعا هناك وقد أصيب به الرسول، سلام الله عليك في جناني، سلام الله عليك في جناني يخالطها نعيم لا يزول۔ او کائنات والو، کتنا خوش نصیب حمزہ، جیندیاں سراندی کھلو کے کہیں میت نوں ماں روندی اے، کہیں نوں بھرا روندن، کہیں نوں سس روندی اے، کہیں نوں پتر روندن، کہیں نوں بھیناں تے دھیاں روندیاں۔ کیڈے اچے نصیب والا حمزہ، جیندی سراندی کھلو کے محمد دی اکھیں کھلیاں روندیاں، جیندی میت تے محمد پیا رووے، آخر کتنے مقام تے درجے دا ہوسی۔ سلام الله عليك في جناني يخالطها نعيم لا يزول۔ اللہ دے سلام ہونی، آپ پوتا بہشت چ ودا سیر کرینا ایں، تے تیری لاش اتے محمد رسول اللہ بک پڑوکیاں روندے کھلن۔ سلام اللہ علیک فی جنانی۔ اللہ دے پاک پیغمبر اتھاں ہی کھلو کے آکھیا اے، لن أصب بمثلک أبدا، سید الشہداء حمزہ۔ او لوگو، قیامت توڑی جتنے شہید آسن، سارے شہیداں دا سردار میرا چاچا حمزہ۔ کیوں؟ توحید دی مستی وچ چونکہ ایہہ کٹھا گیا اے، ایہہ جہی مستی اگے کہیں چ پائی نہیں گئی۔ تے اللہ نے دوآ ایہہ مسئلہ سمجھاونا ہا کہ جیہڑا اللہ دے احکام دی انتظار چ ہووے بندہ، اس نوں خدا دی عبادت مشکل توں مشکل کریندیاں ہی تکلیف نہیں محسوس ہوندی، بلکہ اس نوں محسوس ایہہ ہوندا اے کہ میرے دکھ ٹلدے پئین تے اس مصیبت وچ ٹلدے پئین، میریاں بے قراریاں دور پئیاں ہوندیاں تے اس وچ پئیاں ہوندیاں، میریاں بے چینیاں دور پئیاں ہوندیاں تے اس وچ ہوندیاں۔ اس واسطے اللہ دے پاک رسول کولوں کسے ڈھنگ نال اجازت ہی منگنی پوے، تائیں اچھلے مار کے دوڑدا اسے مقام تے اے جتھے اپنی جان دا خطرہ پیدا ہو۔ مسلمان قوم، اس دے پیر تے کنڈا لگنا تاں پچھے رہ گیا، ستے پئے دے ہاں دے اُتے جے ڈھے پوے چوہا، ایہہ ستاں درباراں تے جے کوئی نہ ونجے تے پھتو پیو دا پتر ہی نہیں۔ ہیں، کمال اس بندے دا اے جس نوں یقین اے کہ تلواراں میری انتظار کر رہی ہن۔ اصل مستی کیہڑی شے دی اے؟ لا الہ۔ جے دل چ ہووے ایہہ کہ امیداں سی جگہ کیہڑی اے؟ ہاں، ساری کائنات چوں امید لگ سکدی اے تاں اسے ہک ذات نال اے۔ گھر لٹائے تاں وی امیداں دی اوہا جگہ اے، گھر وسائے تاں وی امیداں دی اوہا جگہ اے، بال کہا سٹے تاں وی امیداں دی اوہا جگہ اے۔ جس دا اے تقدس ہووے، او اپنی جان تاں دیندا اے تے خوش ہو کے دیندا اے، اتھے روونے پٹنے والا مسئلہ اے کوئی نہیں۔ اچھا، اللہ کریم کے فرمایا؟ قاتلوا الذين يلونكم من الكفار۔ او مسلمانو، جیہڑے پئے ہن کافر، جیہڑے مشرک ہن۔ اچھا، اے دسو، تہاڈے ملک چ مشرک یا کافر ہن؟ جی؟ ہن؟ ہن تے سہی۔ ہن نا؟ سٹیجاں دے اُتے تے مولوی ہوون تاں کیا آہدن، توں کافر، توں کافر، توں کافر، او آہدا او کافر، او کافر، کوئی آہدا اے اہل بیت دا دشمن اے، او آہدا اے اے اصحاب رسول دا دشمن اے، اے فلانا ختم نبوت دشمن اے، او کافر ہن، کافر ہن۔ کافر ہن نا اتھے؟ بولو، اس پاکستان وچ کافر ہن؟ کہ اللہ فرماندا، قاتلوا الذين يلونكم من الكفار، انہاں نال لڑائی لڑو۔ تساں الٹا رشتہ داری گنڈھیندے ہو انہاں نال۔ ایہہ کے بنسی؟ اللہ حکم کے کیتا ہے؟ انہاں دے نال کے کرو؟ بولو، لڑو۔ تے تساں کیا کہیا؟ اڑو۔ تساں انہاں نال اڑو۔ وت کے بہہ کے آہدن، مولوی جی ہن کے کریے؟ ہن جوان چھوری بہا تے نہ سکیندی ہن۔ تانوں ایہہ کہیں آکھیا بھئی جوان چھوری نال جے رشتہ نہ ملے تاں آپ نکاح چا کیتا کرو؟ جیہڑا مالک ہے، اس جیں حکم دتا ہے، او بھلیکھے نال دتا ہے حکم؟ ہیں، جے مالک نے تینوں حکم دتا ہے کہ توں مشرک نال رشتہ نہ کر، تے تیری دھی بہن دی حفاظت دا ٹھیکیدار ہی کون ہے؟ اوہ ہے۔ 100 سال تینوں بہاونی پوے تے تیرے اُتے جرم کوئی نہیں۔ توں آکھسیں اللہ، توں آپ آکھیا ہا مشرک نال رشتہ جے نہیں کرن دتا تے توں کرن دتا۔ ہو سکدا ہے اللہ اگوں آکھے، تینوں کہیں آکھیا تیرا قصور ہے، جے نہیں ہون دتا تے میں اپنی حکمت نال نہیں ہون دتا۔ توں میرا آکھا من کے اگر بہائی رکھی ہوئی دھی ہے یا بھین ہے، میرے آکھے دی وجہ توں بہائی رکھی ہوئی آ، میں تیرا حساب ہی نہیں کریندا، بغیر حساب دے بہشت چل۔ توں کافراں دی کھلا کٹھی کھاندا اتھے۔ کھاندے نے کہ نہیں؟ ہوٹل تے ویندے نے، ایویں لہہ پمدے نے جویں بھکھا کھوتا ونج کے اروڑی تے لہہ پمدا۔ کدے نہیں ات وت کڈھیا بھئی ایہہ مسلمان دی کٹھی ہوئی ہے یا جھٹکے مارن والے حرامی دی کٹھی ہوئی ہے۔ دور راتی دے ودا اپنے ریڑکے واسطے تعویذ لکھائیندا۔ ہاں، ہک عورت آئی ہے اگلے دن پیر کولوں، آکھے جی مینوں تعویذ دیو، میری چھوہر اکھے جوان نہیں پئی ہوندی۔ ایہہ کوئی ادھل تے نہیں گلا۔ ہن ایہہ ماں ہو کے حیا نہیں اس نوں آیا جلے اپنی دھی دی جوانی واسطے ودی تعویذ لئی۔ چھوہر اکھے جوان نہیں پئی ہوندی۔ ایہہ او لوگ ہوندے نے جیہڑے اپنی دھیاں دی کھٹی کھاون والے ہوندے نے، تاں آکھدے نے جلدی جوان ہوون دی چار پیسے وٹی۔ جداں ایہہ حال ہے مسلمان دا، ہن اس دے اُتے اگر خدا دا غضب نازل ہووے تے کے کریسی؟ تے اس توں ودھ کے کیویں غضب ہوسی؟ جے اج تیری میری حویلی دے کتھ دے پاروں عذاب آیا کھلا تے ایہہ عذاب کل توڑی ادے ہی ضرور ٹپسی۔ وت تیرا باپ بھی نہیں اتھے سدھا ہو سکدا۔ سکی نال سنی سڑسی، معصوم وچے رگڑے ویسن، بے گناہی وچے رگڑے ویسن تے لعنت تیرے منہ تے آسی کہ توں میرے نال دھوکا کیتا ہے، تیرے دھوکے دی وجہ کولوں میریاں مسیتاں ہی برباد ہوئیاں، میرا دین ہی برباد ہویا۔ انہاں یہودیاں عیسائیاں نوں جیہڑے ایہہ کتے دے پتر کھلے نے ہن، ہیں، جیہڑے ساڈے صدر دے پیو بنے کھلے نے، ایہہ انہاں نوں اللہ پاک آکھیا ہا کہ لتفسدن فی الارض ولتعلن، لتفسدن فی الارض مرتین ولتعلن علوا کبیرا۔ او یہودیو، عیسائیو، او اسرائیلیو، عیسائیو، اللہ پاک آپ انہاں نوں آکھیا، قرآن وچ دسیندا ہے اللہ پاک کہ لتفسدن فی الارض مرتین، تساں دو مرتبہ فساد کرنا ہے۔ ایمان نوں ٹوٹے ٹوٹے تساں کرنا ہے، جیہڑا ایمان دا دعویٰ ہے تہاڈا، اس نوں تساں فساد کرنا ہے۔ تے میں کے کرنا ہے؟ بأسنا علیکم عبادا لنا اولی بأس شدید فجاسوا خلال الدیار۔ تساں فساد کرنا ہے زمین دے اندر، شرک تے کفر پھیلاونا ہے تے ظلم تے زنا پھیلاونا ہے، عیاشی تساں کرنی ہے، بے حیائی بے ایمانی کرنی ہے، تے میں کے کرنا ہے؟ بأسنا علیکم عبادا لنا اولی بأس شدید۔ میں اپنے سپیشل شیطان تے جنگجو تے لڑاکے بندے تہاڈے اُتے مسلط کر دیونے نے، جیہڑے تہاڈے گھراں دے اندر وڑ کے تہاڈیاں بے عزتیاں کریسن، تے تہاڈے بال بچے کوہ چھڑیسن، تے تہاڈی عزت تے چار چار دیواری ساری ختم ہو ویسی۔ دخلوا المسجد، وت مسجد میری دے اندر بیت المقدس آلی چا کے وڑسن، اتھے گھوڑے بنھیسن تے گھوڑیاں نوں مترائیسن، بے حرمتی کریسن تے سارا کجھ جیہڑا کجھ کریسن تے میں لعنت تہاڈے اُتے کریساں تے آکھساں، او لعنتیاں، او جے کرتوت تساں نہ کرو ہا، میری مسیتاں دی بے ادبی وی نہ ہووے ہا۔ تساں کرتوت کیتے نے۔ اے جیہڑا مسیتاں دے اندر گھوڑیاں دے پیشاب پئے کرویندے نے، بخت نصر آلے ظالم، اے تہاڈے متھے پئے لگدے نے۔ لہذا جو کائنات دے اندر معصوم بے گناہ ماریا ونجنا ہے، او تہاڈے متھے لگنا ہے۔ اس واسطے بندے دے پھل بن کے رویا ہے۔ جے اللہ دا عذاب آونا ہے تے آسی ضرور، جے تیری میری حالت ایہا رہی تاں۔ تے بے گناہ وچ رگڑے ویسن تے مسیتاں ساریاں تباہ ہوسن، کیونکہ انہاں دا تاں منصوبہ ہی ہوئے کہ مسلمان دا ناں ہی دنیا تے رہے دے قابل نہیں بالکل۔ او کیویں بندہ انہاں نوں کھلے جیہڑے جھلے ہوئے نے مسلماناں کول، انہاں نوں بھلدے نے؟ یہودیاں تے عیسائیاں نے جیہڑی لٹریشن کیتی ہے مسلماناں، سلطان صلاح الدین ایوبی تک جیہڑے انہاں دی پول پرشاد ہوئی ہے، روم تے پاپا سارے دے سارے بھاں بھاں کر کے بھک کے مک گئے۔ انہاں نوں اپنے وڈکیاں دے کھلے جھلے ہوئے کداہیں نہیں بھلدے۔ انہاں انتقام لینا ہے تے اسلام کولوں انتقام لینا ہے۔ مسلمان دا وجود جب توڑی ختم نہ ہووے، انہاں نوں چین نہیں آ سکدا۔ تیرے دل دے اندر جے اسلام دا ایہو کجھ وقار رہیا، تینوں ٹس توں مس ہی نہیں ہو رہی، تیرے دل چ تڑپ ہی کوئی نہیں، ایہدا نتیجہ نکلنا ہے کہ جدوں غرقابے چ آونا ہے، مسیتاں خدا دیاں، انہاں دی بے عزتی ہوسی، تے متھے تیرے میرے لگسی کہ تہاڈیاں پلیتیاں توں میرا گھر برباد ہو۔ ایہو جہے آڑے وقت دے اندر اپنے آپ نوں سنبھالنا چاہیدا ہے کہ نہیں؟ دیکھنا چاہیدا ہے کہ میں کتنیاں غلطیاں کر رہیا، اللہ دی کتاب دے خلاف کتنا چل رہیا، پیغمبر دی سنت دے خلاف کتنا چل رہیا۔ ملا نوں اج ہوش نہیں، پیر نوں ہوش نہیں، اپنیاں تجوریاں بھرن واسطے ہر کوئی بیٹھا ہے، اپنے چندیاں واسطے ہر کوئی بیٹھا ہے، اپنیاں جاگیراں بنان واسطے بیٹھا ہے، مگر اس نوں کدے سوچن دا موقع نہیں ملیا کہ میں اپنے اندر دیکھاں تے سہی، اسلام دے کتنے پانی دے اندر میرا گھر ہے۔ اللہ پاک تاں فرماندا ہے، عذاب اس قوم تے ہے تاں اس دا ذمہ وار طبقہ چونکہ بے ایمان ہو چکا ہے، اس واسطے ہک نوں آدمی دوسرا برداشت نہیں کر سکدا۔ ملک لٹھ کتا اج ماریا ونجے تاں اسے دا پرچہ ہو ویندا ہے۔ جے ہک آل رسول دا تے وڈا آدمی ماریا ونجے تاں اٹھ اٹھ دیہاڑے رلدن، مڈھوں رپٹ نہیں لکھیندی۔ ایہہ کیوں سارا عذاب ہے؟ مسلمان نے اسلام دا دعویٰ کر کے اس نال دھوکا کیتا ہے، فراڈ کیتا ہے۔ اپنا مطالعہ کرے ہر بندہ کہ میں اپنا مراقبہ کر کے ویکھاں، میں کتھے کتھے خدا دے حکم دے کولوں سرتابی کیتی ہے، میں جیہڑا حکم ادا کیتا ہے اللہ دا، او وی کیویں ذوق نال کیتا ہے یا ریاکاری نال کیتا ہے۔ جب تک بندہ اپنا اج مطالعہ نہ کرے، اب اللہ پاک دے دربار چ توبہ تائب نہ ہووے، او توڑی عذاب آیا ہویا کدے ٹل نہیں سکدا مسلمان دے سر۔ اللہ اللہ۔ او دور بھی ہے، قرآن پاک بیان کیتا۔ اج سب توں وڈا، اج تے تبلیغ کرن دی ضرورت ہی کائی نہیں۔ ہر بندہ سوچ سکدا ہے کتنے فکر وچ زندگی گزر رہی ہے، کتنی پریشانی دے عالم وچ ہر بندہ اج اس دور وچ گزر رہیا ہے۔ رات نوں سمدا ہے بیچارہ سوچ سوچ کے آدمی، تے سوچدا ہے تو او وی اپنی دولت تے پیسے دا حساب کریندا کریندا سم ویندا ہے۔ دین دا معاملہ تاں کدے اوہدے پیو دے نیڑے نہیں لگا معلوم ہوندا۔ صبح سویرے اٹھیندا ہے تاں او ہائے ہائے لگی ہوندی پیسے دی۔ او جس آدمی دا مقصود ہی دنیا ہے، جیہڑے آدمی دا مقصد ہی دنیا دا خرچ ہے، او آدمی مرے تو اوہدے کلمہ کیویں نصیب ہووے؟ خدا دا فضل آوے تے ایہہ اروڑیاں تے نہیں کھاندا ودا۔ بندہ اس تے خدا دا فضل آسی، جیہڑے بندے دے دل آباد ہوسی تاں اللہ دی توحید نال آباد ہوسی۔ انجے خالی تے نہیں ہو سکدا۔ اندازہ لگا۔ کان ممن کان قبلکم رجل، ہک بندہ تہاڈے چوں پہلے او گزریا ہے، پہلے زمانے دے اندر۔ اللہ دے پاک رسول آکھو صلی اللہ، فرماندے ہیں، او گزریا ہے اگے، او جا رہیا ہے اپنے سفر دے اُتے۔ تاں جو اونوں اتوں اک بدلی دا ٹوٹے چوں آواز آیا ہے، اسقِ، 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 اگلے نوں ونج کے پلاونا ای، اگلے نوں پلاونا ای۔ بخاری وچ حدیث ہے۔ او چل پیا بندہ، آہدا کمال ہے، اج پہلا دیہاڑا ہے کہ میں بدلی چوں آواز سن رہیا۔ اللہ دے پاک رسول فرماندے نے، اس بندے نے اللہ نال وعدہ کیتا ہے، اللہ، یا تے مینوں پتہ لگ ونجے کہ آواز کیہی ہے تے کون کریندا ہے۔ آسے پاسے بدلی وی کوئی نہیں، ہک ٹوٹا بدلی دا ہے، اسے وچوں آواز آندا ہے، اسقِ، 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 اسقِ۔ اگلے نوں ونج کے پلاونا ای تے اگلے رقبے چ ونج کے کنیاں سٹنیاں نیں۔ اللہ، جے توڑی مینوں پتہ نہ لگ ونجے، دیکھ نہ لواں۔ چلدیاں چلدیاں کئی علاقے سر کر گیا ہے، کتنیاں مکھاں پدھاں دیاں کرن دے بعد اتفاقی آواز آندا ہے اتوں، امطر، امطر، امطر۔ اتھائیں کنیاں سٹنیاں شروع کر دے۔ جیہڑے ویلے اس اگاں آ کے ویکھیا ہے، ہک پورا علاقہ ہے جس دے اندر باہروں بند دتا ہویا ہے، اوہدے اندر کنیاں تے باہر کائی کنی وی کائی نہیں۔ اتھائیں جیہڑے ویلے بدلی وس پئی ہے، بند بھری گیا ہے پانی دا، وت خالی دی خالی ہو گئی ہے تے اپنے آپ وچ ٹر پئی ہے بدلی۔ اس نے خیال کیتا، یار، بڑا عجوبے دی گل ہے، میں پچھاں تاں سہی جو ایہہ کیہڑا بندہ ہے دا مالک۔ جتھے پانی وس پیا، بدلی نے وسایا۔ پچھدیاں پچھدیاں آبادی تے گیا ہے، اوتھے آخر کار اوہنوں گھر مل گیا۔ اک بڈھا جیہا آدمی نکلیا اس گھر وچوں، اس نوں آہدا ہے، یارا، میں اک تماشا ویکھیا ہے، بدلی کتنیاں میلاں توں چلی، اوہدے وچ آواز آندی آئی، میں نال لگا آیا، میں آخر کار ویکھیا ہے تے دسیندے ہن کہ اوہ تیرا اوہ علاقہ ہے جتھے پانی آ کے اٹھا ہے۔ پر میں پچھنا، باقی سارا علاقہ اونجے برباد تے غیر آباد پیا ہے، پورے دا پورا علاقہ، تے تیرے اس بند زمین والے دے اندر پانی اٹھا ہے، توں کوئی رشوت دیندا رہنا ہے خدا نوں، بدلاں نال تیرا کوئی تعلق ہے یا کوئی وظیفے پڑھدا رہنا ہے یا کوئی ٹونا پھپلا تے تعویذ تے پھوک کے منتر کرینا ہے؟ کے وجہ ہے کہ بدلی آسماناں توں چلی ہے، تیرا آ کے گھر دے اس زمین دے اُتے اوہنے بارش وسائی ہے؟ اس آکھیا، اللہ دے بندیا، میرا تعلق ان ڈٹھے یار نال ہے، ہور میرا تعلق کوئی نہیں، اس زمین دے اُتے کوئی تعلق میرا نہیں۔ میں اپنے اللہ نال وعدہ کیتا ہویا، اللہ، اس وعدے دے مطابق میں پورا نبھائینا۔ اس میرے رقبے دے وچوں جتنی آبادی ہوندی، اوہدے ترے حصے چا کریندا ہونا۔ ہک حصہ میں اپنے گھر واسطے رکھدا، ہک مسلمان آون والے مہماناں واسطے رکھنا، تے تریا حصہ اتھائیں پڑ دے اُتے تقسیم کر دیندا ہونا غربا مساکین وچ۔ جے کوئی تعویذ ہے تاں ایہو اے، جے پھل دھاگا ہے تاں ایہو اے۔ میں اللہ نال بے وفائی نہیں کریندا، اللہ میرے نال بے وفائی نہیں کریندا۔ ہزاراں تے لکھاں تے کروڑاں وچوں وی جے کوئی ہک بندہ ہے، جس بندے دے وجود دے اندر اللہ کریم دے کلمہ توحید دے نال تعلق ہے، اللہ فرماندا ہے، توڑے لکھاں جیہو جے وی پئے ہون، میں کدے نہیں ڈٹھا جو اس ہک دے پچھے کے کراں ہے۔ نہیں، نہیں، اس ہک دی وجہ کولوں وی اللہ کریم اوہدی عزت دے لاج وی رکھدا ہے، تاں عرش معلیٰ توں رکھ لیندا۔ لوگ دیکھا دیکھی توں تباہ تے برباد ہوندے نے۔ فلانا جو میاں انج پیا تے مڑ میں انج ہوویساں تے کے ہوویسی؟ اللہ فرماندا، بے حیا، بڑا کجھ ہوویسی، توں آپ سدھا ہو ونج، تیرے نال میرا وپار ٹھیک رہسی، بھاویں دنیا تباہ ہی ہو۔ کیوں جو ہک ہک انسان دے پچھے کدے اللہ اپنی رحمت روک لیندا ہے، تے کدے ہک آدمی مرحوم دے پچھے اللہ اپنی رحمت دے دروازے کھول دیندا۔ موسیٰ علیہ السلام 80,000 بندہ لے کے ونج کھلا ہے، بارش دی دعا کرن۔ ترائے دیہاڑے تے ترائے راتی کھلے رہے میدان چ۔ اللہ فرمایا، ہک کݨی وی نہیں دیندا میں۔ موسیٰ علیہ السلام آکھیا، تیرے کولوں کیوں تاں کر کے پچھ نہیں سکیدا جو توں مالک ہیں، جے کہیں نوں گھرڑی رکھیں زمین تے تائیں تیرے نال رس کوئی نہیں سکدا۔ کھلار کھلار کے ایویں دھکا دے چھوڑیں تائیں تیرے نال رس کے کدائیں دروازے تے ونج نہیں سکیندا۔ پر اساں اجازت ہووے تے میں پچھاں تاں سہی چا سرکار، اے بارش جے نہ ہی دیونی تے سانوں آکھیاں پہلے دیہاڑے، اے ترائے دیہاڑے بس ایتھے کھلے آں گگلیٹیاں کھا کے، مڑ بے پرواہ جو ہوئے آں، انجے کھلے تاں ہاں اساں، تیری مرضی۔ اللہ پاک آ، تیرے بغیر نہ کوئی ہور دروازہ لبھدا ہے تے نہ ہور دروازے تے جاونا ہے۔ جے کوئی ہور انگل جے دا لبھ پوندا تاں ٹرک ونجاں ہا ادائی، مگر ہن تے سوا تیرے امیداں ہور کسے تے ہن نہیں۔ اساں اے امید لائی کھلے آں جو سال کھلویسیں تائیں امید تیرے نال ہے، 2 سال کھلویسیں تائیں امید تیرے نال ہے، 1000 سال ساری زندگی کھلویسیں تائیں امید تیرے نال ہے۔ اللہ دا رسول آہدا ہے، ضحک اللہ، اللہ ہس پیا۔ خدا ہی جانے اللہ کیویں ہسدا ہے۔ اساں تاں اللہ دے رسول دی گل پر، ایہدا مطلب اے کنایہ شک نہیں کہ اللہ بڑا خوش ہویا موسیٰ علیہ السلام دی گل تے۔ اللہ کریم فرمایا، إن رجلا یشرک بی وفیکم۔ جناب، وجہ تینوں دس دینے آں۔ ہک بندہ کھلوتا ہے وچ تہاڈے رلے، جیہڑا کھٹا ٹیٹ مشرک ہے۔ اس مشرک دے ہوندیاں بارش، جیوں رل گڈ چ بارش چا دیواں ہے، تساں آکھنا ہے کیں دتی ہے، اس آکھنا ہے پنجاں تناں دتی۔ تساں آکھنا ہے کلے اللہ بارش دتی ہے، اس آکھنا، نہیں، سانے بابے گھمکول دے وسیلے نال دتی اے، بابے کھوتے شاہ دے وسیلے نال دتی اے، بابے شاہ حسین سید محمد دے وسیلے نال۔ اس وسیلے دیاں گلاں کرنیاں، تساں ڈائریکٹ گلاں کرنیاں، مار بھاؤ دے سر وچ۔ اللہ دا پاک باغ اکھیں تک مار۔ ایڈا مستی نہ ونج، میتھوں کو کانا تے نہیں، تو اکھیں نہیں۔ اکھیں تے تک وا۔ اللہ اللہ، واہ جی واہ۔ نہیں دیونی بارش، ہاں، اس نوں کڈھو چا تے بارش دیساں۔ یا اللہ، 80,000 دا مجمع ہے، جے میں ہکل ہی ماراں تاں او کدن سندا؟ او خدا جانے کیہڑی چنڈ تے حضور کھلوتا۔ او کھلوتا ہے حضرت موسیٰ دے سجے موڈھے دے نال، اتفاقی۔ اس نوں کو پتہ لگ گیا بھئی اللہ پاک اے گلاں کیتیاں تے دس چھوڑیا ہے تے ہن پیترا میرا سارا خراب ہوندا ہویا۔ تاں جو موسیٰ علیہ السلام آکھیا، اخرج ایھا المشرک، نکل آ مشرکا۔ او کھلوتا نال۔ میرے پلے کا شے دا نہیں۔ دو ترے ہکلاں دتیاں، یا ہکل دے تے موسیٰ علیہ السلام وچ 60 بندے دی جوان دی طاقت آئی۔ انی جلال والا پیغمبر آ، انج کریا تاں بندہ ٹرک ویندا۔ مطلب اے حضرت موسیٰ علیہ السلام جلے ہکل ماری، او انج چھا ونجے۔ تے آخر سوچن لگا، جے انجے چھاندا رہم تاں متاں اگلے نوں پتہ لگ ونجے بھئی اے کیوں چھاندا ہے زیادہ۔ بس سوچیندے سوچیندے آکھن لگا، جے ہن نکلاں تاں ہی مر گیا، تے جے کر کھلا رہاں تاں ہی مر گیا۔ جے نکلاں تاں اگلے آکھن گیا ہی نہیں، او ایہو ہی نے، ہک ہک ٹھڈا آسی تے میری تے دھوڑ نکل ویسی۔ تے جے کھلوتا رہاں تاں جیڑا خدا دسی کھلا ہے، جو وچ کھلا ہے، او آکھسی نال کھلا ہی موڈھے دے۔ وت جے میری انج لات ہو پئی تے میرے تاں چیر پاڑ کے لیراں کر چھوڑیسن۔ کیوں نہیں جو میں اسے رٹھے ہوئے نال صلح چا کراں؟ ان اللہ علیم بذات الصدور۔ ہن خیال آیا، اس آکھن لگا، جے دعا منگاں تے ویکھسن بھئی اے وکھری دکان کئی کڈھی کھلا ہے۔ جے منہ چبا کراں تاں ہی آکھسن بھئی اے کہ انی اٹینشن ہو کے اپنے دل نوں سدھا کیتا سو۔ اگر اللہم انک تعلم ما فی نفسی، اللہ تو جاننا ہے میرے اندر جیڑا کچھ، او میرے کوٹھے نوں ڈھا لگ گئی ہے اللہ، ہن سوا تیرے ہور دروازہ کوئی نہیں۔ پچھلیاں کیتیاں ہوئیاں تے اپنی رحمت دے روڑے چ پھیر، اگاں نویں سویں تیری میری یاری لگ گئی۔ اللہ، تیرے بغیر امیداں کوئی نہیں جن تے میں کاہ لواں، کیونکہ دل دیاں امیداں بجھ سکنا ہے تے توں بجھ سکدا ہے۔ دل دیاں پردیاں دے وچوں نہ کوئی پیر فقیر نبی ولی ویکھدا ہے، نہ کوئی اپنا بیگانہ ویکھدا ہے، توں اکو ویکھدا ہے۔ میرے دل دیاں جھیتاں چوں بے شک ڈیکھ گھن، سوا تیرے ہور ہن کوئی امیداں دی جا کوئی نہیں۔ یا دل وچ گلاں کھرا کریندا ہے، انہاں ٹینشن ہو کے کھلا ہے جی، شک نہ پائے ونجے، تاں پتہ لگدا ہے بغیر بدلاں دے مینہ دا گھمکار آیا۔ بارش وسدی پئی ہے، موسیٰ علیہ السلام نوں خطرہ پیا ہے۔ او یار، گوڈیاں توڑی پانی پیا آندا ہے، بھجو، بھجو، جلدی بھجو۔ بھجدے ہی ویندے تے آہدن، اللہ، انجے جو کھلا رہنا یا تیری مرضی، ورنہ ظالم مشرک تاں نکلیا کوئی نہیں۔ اللہ کریم فرمایا، کہیں آکھیا، او میرا موسیٰ، اللہ دی قسم ہے، مینوں اپنی ذات خدا دی قسم ہے، ہائی تاں سہی، پر بارش وت کیوں چا دتی ہے؟ اکھے وچے وچے اس تے میری صلح ہو گئی ہے، بارش تہاڈی دعا دی وجہ توں۔ انج کریندا ہے۔ اللہ پاک آ وت میں دسے تاں ہا، میری امت چ ہن ایہو جہا بندہ ہی ہک آ گیا جیڑا گناہ کولوں۔ اللہ فرمایا، انج رڑے تے نہیں سے دسیندے، انج کلیا دسیساں۔ رڑے تے نہیں سے دسیندے جے ساری پبلک نوں پتہ لگ ونجے۔ کول پئے ہوئے بھانڈے وی کدے آپس وچ لگ کے پھینک پمدن۔ آخر کدے زندگی دے اندر کوئی گل ہو پوے، متاں اینوں کوئی مہنا چا دیوے جی، اوہ تاں ہوئے جے سانوں کھلاری رکھیا۔ جیڑا توبہ کر کے میرے پاسے آ ونجے، میں اتنا طعنہ وی اس نوں دیوے کوئی برداشت نہیں کرے۔ شرط شرط ایہہ ہے کہ سچے دل نال بندہ کرے کہ توبہ۔ اج وقت عذاب دا ہے مسلمان قوم دے سر تے، اس واسطے اڑوس پڑوس دے ویکھن توں پہلے بندہ اپنا مطالعہ کرے کہ ایہہ دن میرے اُتے ہی ضرور آونا، جیہڑا حال میری زندگی دا۔